جی بی الیکشن دی۔ جی بی اے 7 سکردو 1 توں پیپلز پارٹی دے توقیر مہدی 4337 ووٹ لے کے کامیاب۔ تمام 31 پولنگ سٹیشنز دے غیر حتمی غیر سرکاری نتیجے دے مطابق آئی پی پی دے راجہ جلال 3891 ووٹاں دے نال کامیاب۔ پیپلز پارٹی دے نو امیدوار، چھ آزاد امیدوار تے اک جی بی 1 گلگت توں پی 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 دے امجد حسین ایڈووکیٹ کامیاب، نون لیگ دے شفیق الدین دوجے نمبر اتے۔ جی بی 4 نگر توں پی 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 دے محمد علی اختر جت گئے۔ اسلامی تحریک پاکستان دے محمد ایوب دوجے نمبر تے۔ جی بی 6 ہنزہ توں آزاد امیدوار نیک نام کریم جت گئے۔ پی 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 دے امتیاز الحق دوجے نمبر اتے آ گئے۔ گلگت بلتستان دے 24 وچوں 17 حلقیاں دے نتیجے سامنے آ گئے نیں۔ پیپلز پارٹی دے نو امیدوار، چھ آزاد امیدوار تے اک امیدوار نون لیگ ولوں کامیاب قرار پایا ہے۔ جی بی 1 گلگت توں پی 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 دے امجد حسین ایڈووکیٹ کامیاب، نون لیگ دے شفیق الدین دوجے نمبر اتے آ گئے۔